علی نو بودراب آدن علی نو لاجواب آدن علی دا نام چمنا بھی نبی والے ثواب آدن علی دا نام چمنا بھی نبی والے ثواب آدن علی میار جنت دا علی شیر خدا دائے علی دی ادا اندر مریضہ علی شفا بھی ہے علی دستار ولیاں دی علی کردار نبیاں دا علی وحدت دے گلشن دا گلاب آکھاں تے ٹھیک ہو سی علی سارے صحابہ چو نواب آکھاں تے ٹھیک ہو سی علی سارے صحابہ چو علی سارے صحابہ چو نواب آکھاں تے ٹھیک ہو سی علی تفسیر قرآنی علی کعبے دا گوہر ہے علی حسنین دا بابا علی زہرا دا شوہر ہے علی دشمن دے گھوڑے نو علی دشمن دے گھوڑے نو دے سکدے لگام آکھو علی دشمن دے گھوڑے نو دے سکدے لگام آکھو کدی دوزخ نہیں چڑھ سکدا علی دا ہر غلام آکھو دشمن دے گھوڑے نو علی دشمن دے گھوڑے نو دے سکدے لگام آکھو کدی دوزخ نہیں چڑھ سکتا علی دا ہر غلام آکھو علی ولیاں دا مولا ہے ولی مولا نو نہ آکھو علی ولیاں دا مولا ہے ولی مولا نو نہ آکھو علی سائیں گلشن دا کلی مولا نو نہ آکھو علی نو پیر جے من دے شکوے چھوڑ یاراں دے علی نو پیر جے من دے شکوے چھوڑ یاراں دے قصیدے کھل کے پڑھیا کر صدا چوباں تے ساراں دے قصیدے کھل کے پڑھیا کر صدا چوباں تے ساراں دے عقیدہ اپنا پکا رکھ نبی دا بوا نہ چھوڑی عقیدہ اپنا پکا رکھ نبی دا بوا شاہ صاحب نبی دا بوا انا مدینہ العلم والی جن بابا خود ہی فرمایا نا علی میرا بوا ہے علی میرا دروازہ ہے عقیدہ اپنا پکا رکھ نبی دا بوا نہ چھوڑی محبت دا درس دینی کسے دا دل بھی نہ توڑی صحابہ پاک دی عظمت دا چن انکار نہ کرنا کہ سارے ہیں نبی والے کبھی تکرار نہ کرنا اور علی کو ہم کیسے مانتے ہیں ہے پیر ہمارا سب نے علی علی کا ورد کرنا ہے پیر ہمارا ہے پیر ہمارا ہاتھوں کو اٹھا کر ایسے نہیں ہے پیر ہمارا جو پیر مانتا ہے وہی ہاتھوں کو بلند کرے گا اور مت گھبرانا کیونکہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے غدیر خون کے موقع من کنت مولا ہو فہذا علی جن مولا ہو میرے آقا نے علی کا بازو بلند کر کے علی کے ہاتھ کو پکڑ کر کے بلند کر کے کہا تھا کہ جس کا میں مولا ہوں اس کا علی مولا ہے تو معلوم ہوا کہ علی کے نام پر اپنے ہاتھوں کو بلند کرنا یہ ہمارے آقا کی سنت ہے تو پھر ذرا بلند آواز سے من کنت مولا علی علی کا نعرہ لگانا ہے سب نے دونوں ہاتھوں کو اٹھا کر علی علی کہنا ہے من کنت مولا